علیکم جی، کی حال اے تہاڈا؟ امید کرنا سارے بھائی ٹھیک ہون گے۔ اج سی پاکستان تے انڈیا دا میچ۔ ایہہ 28 تاریخ دا ولاگ اے۔ 7:30 وجے سی پاکستان تے انڈیا دا میچ، تے میں کہیا اودوں پہلے پہلے میں ڈش ٹھیک کر لواں، کیونکہ میں LCD تے میچ ویکھنا، میچ بہت ضروری اے۔ خیر جی، میں آف کیمرہ ڈش وغیرہ ٹھیک کر لئی سی، رات والا سسٹم صحیح کر لیا سی میچ ویکھن دا۔ باقی میں آ گیا جی ایس اپنے دوست کولے، ایہنے مینوں آواز ماری، کہندا آ جا یار اپنی چھت دے اتے، آپاں ویڈیو وغیرہ بنا لئیے، کیونکہ میرے دوست نے لیاندی سی نویں ٹراؤزر شرٹ تے نویں گھڑی الٹرا۔ ابرار بھائی اج تیار ہو کے کیوں بیٹھے نیں؟ بس یار، اک ویڈیو بنواؤں گا۔ ویڈیو بناؤں گا۔ اصل چ اج توں لے آندی نویں گھڑی۔ نویں واچ لے کے آیا، نویں شرٹ لے کے آیا، نواں ٹراؤزر لے کے آیا۔ ہن توں شوخیاں مارنا اے فیر، ہیں؟ تے شوخی تے فیر بندی اے میاں صاحب۔ ایہہ میاں میرا دوست، نالے اج پاکستان دا میچ فائنل۔ اسیں تاں کر تے تیار ہو کے بیٹھے آں، نال ہن ویڈیو شیڈیو بناونی۔ نال اسیں میچ ویکھ، اوئے عینک لا کے ویکھنا اے۔ اچھا۔ ہاں، ایہدے وچ کالا نہیں گیا سی۔ ہاں، نہ کر۔ ہاں، واقعی۔ نہیں، ایہہ اوہ دوسری اے، نظر والی اے۔ نظر والی؟ ہاں۔ نہیں، اوہ میری آدھی نظر دی نہیں اے۔ اصل توں شوخیاں ماری جانا اج۔ شوخیاں بندیاں نیں، اج پاکستان تے انڈیا دا میچ اے۔ ہاں جی۔ اسیں نالے ماراں گے شوخیاں، نالے ویکھاں گے میچ تے نالے اڈاواں گے جہاز۔ ٹھا۔ انڈیا والیاں نے فلیگ ایں کر سٹیا اوہناں نے۔ ہاں جی۔ انڈیا پاکستان دے کھلاڑیاں نوں میں کہیا، میچ جتو یا ہارو، لیکن نویں نویں اشارے یاد کر لو، جیہڑے اشارے تسیں اوتھے لازمی کرنے نیں۔ ایویں، ایویں، ایویں تے ہاں جی۔ ایویں۔ جی، جی، بالکل ایویں۔ چلو جی۔ خیر جی، میں اینا کو سین دوست اپنے دا ولاگ وچ لے کے تے میں اوتھوں آ گیا گھر نوں۔ میں کیتی جی سلمان دوست نوں کال، میں کہیا میچ ویکھنا اے۔ اوہنے کہیا یار اج میں موبائل تے ویکھنا اے، میں کم توں لیٹ آیا۔ میں کہیا جی چلو ٹھیک ہو گیا۔ میں اپنا موبائل سٹینڈ تے ٹنگیا تے میں کرنی سی اک ویڈیو اپلوڈ، میں اوہ کیتی۔ خیر جی، اینی دیر چ میں آف کیمرہ کھانا شانا کھا کے تے ہن میں LCD تے آ گیا، میچ ویکھ رہیا۔ میچ ہو گیا پاکستان تے انڈیا دا سٹارٹ، پہلے واری لے رہیا پاکستان۔ باقی تسیں ویکھدے تے پئے ہونے کہ ایہہ منڈا کھلوتا اے ولاگ وچ، ایہہ اے میرا بھتیجا، میرے بھائی دا منڈا اے۔ رشتے وچ ایہہ میرا بھتیجا اے، لیکن لگدا میرے توں وڈا اے۔ خیر، اینی دیر وچ اسیں ٹر پئے جی اپنے گھر والے LCD تے، سانوں مزہ نہیں آ رہیا سی۔ اسیں جا رہے سی لمبرداراں دے ڈیرے وچ میچ ویکھن، میں تے میرا بھائی تے میرا بھتیجا۔ خیر جی، اسیں LCD تے پہنچ گئے، اوتھے جا تے اسیں میچ شیچ ویکھیا۔ ماشاءاللہ، اوتھے تاں ٹھا ٹھا گئی جی۔ ڈیرے دے وچ جی وڈی LED لگی ہوئی سی، باقی بندے بہت بیٹھے سن، لیکن میں کیمرہ صرف اپنے تے لایا، کیونکہ ایویں کوئی اعتراض کرے، کوئی فائدہ۔ خیر جی، ڈیرے چ بہہ تے پوری پاکستان دی اننگ ویکھی۔ پاکستان والیاں نے، اک فرحان لڑکا ہیگا، اوہنے بہت اچھا کھیڈا اے، باقی تے ایویں ای سی۔ خیر جی، اوتھوں ویکھ کے پاکستان دی اننگ، 147 دا پاکستان نے ٹارگٹ دتا سی، اینی دیر وچ اسیں آ گئے گھر تے ہن واری لے رہیا انڈیا۔ خیر جی، آہ میرا چاچو اے، ایہہ بہاولنگر رہندا اے، ایہہ وی اج آیا ہویا سی ساڈے کول۔ اسیں کہیا مل تے میچ ویکھاں گے اور اسیں ہس کھیڈ کے میچ ویکھ رہے آں۔ ایہہ میرا جی ابو جان اے۔ خیر جی، اسیں آف کیمرہ زیادہ میچ ویکھ رہے آں، شارٹ شارٹ سین لے رہے آں میچ دے، کیونکہ سارے بھائی اسیں اکٹھے بیٹھے آں تے فیر بندہ سین لین لگے تنگ ہوندا اے۔ خیر جی، اینی دیر وچ انڈیا نے بنا لیا 145 رنز، 2 رنز رہ گئے نیں۔ لو جی، اینی دیر دے وچ پاکستان ہار گیا، انڈیا جت گئی اے۔ تے میرا ولاگ اج دا اینا ای سی۔ اگر ولاگ اچھا لگا ہووے، چینل نوں ضرور سبسکرائب کرنا۔ باقی یار، پاکستان اج دل توڑتا۔ تے اوکے جی، اللہ حافظ، ہن ملاں گے تہانوں اگلے ولاگ وچ۔